جیہڑے آ بال ہن نا، آ بچے، ایہہ ہن دل دے سچے۔ تے میری ایہہ دلی دعا اے بھئی اللہ تعالیٰ سدا انہاں نوں ہسدا رکھے، وسدا رکھے تے سدا ہی ہسدے رہن۔ انہاں بالاں اج اتوار دا دینہہ آ، ضد چا کیتی بھئی اساں مربے جاونا اے، اوتھے ویکھنا اے بھئی جانور پٹھے کیویں کھاندے نوں، پٹھے کتریندے کیویں تے بھوں کیویں لایا ویندا اے۔ میں آکھیا بھئی بالاں تسی آ جاؤ، تے ایہہ فوج آ گئی اے پوری ایہہ بالاں دی۔ ادھی رہندی اے۔ ہالی ادھی رہندی آندے پئے نوں۔ تے انہاں آکھیا بھئی ماموں، اساں تیتھوں ٹپا سننا اے، او توں ٹپا کیویں آندا ایں، تے تساں بھراواں وی دسنا اے بھئی میری آواز کیہو جئی اے۔ وے خوش پیا وسیں سانولا، توں چنگیاں نبھا وے یار، وے خوش پیا وسیں سانولا، توں چنگیاں نبھا وے یار۔ توں ساڈیاں محبتاں دیاں وے قدراں نہ پایاں وے یار، وے خوش پیا وسیں سانولا، توں چنگیاں نبھایاں وے یار، وے خوش پیا وسیں سانولا۔ میری ایہہ دلی دعا اے، سدا جگ جگ جیو، جوانیاں مانو، شاد رہو، آباد رہو۔ جتھے جاؤ پیار، محبت، امن تے بھائی چارے دا سنیہا دیو۔ ایہو ہی اصل مقصد زندگی دا اے۔ ہن جے اتنیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر سمیل جوکھا نوں دیو اجازت۔ اللہ بیلی۔ وے خوش پیا وسیں سانولا، وے خوش پیا وسیں سانولا، توں چنگیاں نبھایاں وے یار۔ بھراوو، نکی جئی زندگی نے، اینوں ہس کھیڈ کے گزارو، جیویں اسی گزاردے پئے۔ ٹینشن نہیں لینی۔